جنت دی خوشبو کم و بیش 5 قسم دی، اور کئی لوگ ایسے جنہاں نو اللہ پاک نے دنیا تے ہی جنت دی خوشبو نو سنگا دیتا وے۔ جنت دی خوشبو دنیا تے ہی انہاں لوگاں نے محسوس کیتی ہے۔ آئیے مسلمانوں، نبی پاک علیہ السلام نے فرمایا جس طرح بندہ قرآن و حدیث کا مطالعہ کرے تے پتہ چل جاوے جدوں نیک بندے دی روح قبض کیتی جاندی ہے، جڑے فرشتے آندے نے روح قبض کرن واسطے او جنت دی خوشبو لے کے آندے نے، اور دنیا تے بڑے بڑے مفسرین آئے چلے گئے، مفکرین آئے چلے گئے، مدبرین آئے چلے گئے، اور کائنات کے اندر اولیاء آئے دنیا تو چلے گئے، بڑے بڑے اتقیاء آئے دنیا تو چلے گئے، اور بڑے بڑے اصفیاء آئے دنیا تو چلے گئے۔ اس کائنات دے اندر خطیب آئے دنیا تو چلے گئے، اور بڑے بڑے ادیب آئے دنیا تو چلے گئے، اور کائنات دے اندر بڑے بڑے اللہ دے نیکوکار بندے آئے نے وہ دنیا تو چلے گئے نے۔ اور مسلمانوں آج بھی کئی نیک لوگ ایک وقت آئے گا اے بھی دنیا تو چلے جان گے۔ میم موت دی آن کے ہوا وگی، اے جڑی موت ہے اے نہیں ویندی، اے بندہ اللہ دا نیک بندہ وے، اے خطیب اے علامہ اے فہامہ موت اے نہیں ویندی۔ میم موت دی آن کے ہوا وگی، تے لوگوں واسطے شہر ویران ہو گئے، الو بول دینے سنجیاں بیٹھ کامتے، خالی بندیاں باج مکان ہو گئے، جنہ باغام دے گہنے تر مالی او سک کے ٹنگراں وانگ ہو گئے، پت جنہ دے نہیں دے جہان اندر، گم اونا دے نام و نشان ہو گئے۔ میں اے دس رہا سا بڑے بڑے نیک لوگ جدو دنیا تو جاندے نے، فَأَمَّا إِن كَانَ مِنَ الْمُقَرَّبِينَ فَرَوْحٌ وَرِيحَانٌ وَجَنَّةُ نَعِيمٍ۔ نیک لوگ جدو دنیا تو جاندے نے، جڑے اللہ دے مقرب ہونگے او سکون والی جنت ہونگے، باغاں دے اندر ہونگے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا جدو نیک بندے دی روح قبض کیتی جاندی ہے، فرشتے آندے نے جنت دی خوشبو لے کے آندے نے، تے جدو بندہ اللہ دی ملاقات کرن واسطے اس نوں قبر دے اندر اتار دیتا جاندا وے۔ آقا علیہ السلام فرماندے نے فَأَفْرِشُوا مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوا مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ۔ آقا فرماندے نے اے جیڑا نیک بندہ وے فَأَفْرِشُوا مِنَ الْجَنَّةِ، ایسا جڑا بے شونا وے جنتی وشا دیتا جاندا وے، وَأَلْبِسُوا مِنَ الْجَنَّةِ، اینو لباس جنتی پہنام دیتا جاندا وے، وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ، جنت دی طرف کھڑکی کھول دیتی جاندی ہے۔ اے جڑا بندہ فرشتے سوالو جواب کر دینے، جدو سوالاں جواباں دے اندر کامیاب ہو جاندا وے، آسمان تو منادی کرنے والا منادی کردا وے، اے جنتی بسر وشا دو، جنتی لباس پہنا دو، اور جنت دی طرف کھڑکی کھول دو، تحت نگاہ اس بندے دی قبر نو کشادیاں کر دو۔ اے او بندہ وے
جڑا نیک ہے، نیک بندہ، میں عرض کر رہا ہوں جنت دی خوشبو، نیک بندہ اللہ دے اور رسول دی اطاعت کرنے والا، کئی لوگوں اللہ پاک نے دنیا تے جنت دی خوشبو سنگا دیتی، اور آخر لے وقت جدو بندہ بہت ہمداوے ادو بھی جنت دی خوشبو پالمداوے۔ نیک بندہ قبر دے اندر چلا جائے اور جنت دی طرفوں کھڑکی کھول دیتی جاندی ہے، اور جڑی خوشبو ہے اس دے ہلے آمدے نے۔ آئیے میں دس رہا ہاں جنت دی خوشبو ہے کنے قسم دی؟ جنت دی خوشبو کنے قسم دی؟ پہلی خوشبو اس دا نام کافور ہے، اس دا نام جنت دی خوشبو دا نام کافور ہے، اور اللہ پاک نے قرآن دے اندر اعلان فرمایا ان الابرار یشربون من کأس کان مزاجها زنجبیلا عینا یشرب بها عباد اللہ یفجرونها تفجیرا یوفون بالنذر ویخافون یوما کان الشر مستطیرا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ جیڑی رب دی جنت ان الابرار یشربون من کأس کان مزاجها کافورا، جڑے نیک لوگ ہون گے وہ شراب دے جام پین گے، وہ شراب دے اندر آمیزش کافور دی ہوئے گی۔ عین یشرب بها عباد اللہ یفجرون تفجیرا، وہ ایسا چشمہ میں اللہ دے بندے پین گے اشارے دے نال جدر نو جان گے لے جان گے۔ یوفون بالنذر ویخافون یوما کان الشر مستطیرا، او لوگ اپنی نیک نظرانو پوریا کرن والے ہون گے اور اس دن تو ڈرن والے ہون گے جس دن دی سختی ہر پاسے پھیلی ہوئے گی۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، اور او لوگ اسی محبت دے اندر مسکیناں نو کھانا کھلان والے ہون گے۔ توجہ میرے وال، او لوگ مسکیناں نو کھانا کھلان والے، یتیماں نو کھانا کھلان والے، قیدیاں نو کھانا کھلان والے ہون گے۔ اگے اللہ دا قرآن اعلان کر رہا وے انما نطعمکم لوجہ اللہ لا نرید منکم جزاء ولا شکورا۔ او یتیمہ مسکینہ قیدیاں نو کھانا کھلاندے نے اور دل یا زبان دے نال کہندے نے، دل دے اندر یا سوچ دے نے یا زبان دے نال کہندے نے اسی جو بھی تانوں کھلا رہے ہیں اللہ واسطے کھلا رہے ہیں، نہ تاڑے کولوں کسے بدلے دی امید نہ شکریہ دی امید۔ اے او لوگ نے جڑے کھانا کھلاندے ہیں یتیماں نو، مسکیناں نو، قیدیاں نو، تے اللہ پاک بھی کسے دی نیکی رکھ دے، بول دے نہیں نیکی اللہ پاک نہیں رکھ دے۔ پتہ ہے اسی کھانا کنہاں نو کھوانے، اسی بوتل کنہاں واسطے مگانے، جہدے نال سانوں کوئی مطلب ہوئے، جہدے نال سانوں او نہ بولے ہو جائے، جہدے نال سانوں مطلب ہوئے اسی کھانا انہوں کھلانے ہیں، انہوں بوتل پلانے، اسی میزبانی کرنے ہیں،
ਜਿਹਦੇ ਨਾਲ ਸਾਨੂੰ ਮਤਲਬ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਉਹਨੂੰ ਸਾਦਾ ਪਾਣੀ ਵੀ ਨਹੀਂ ਪਿਲਾਂਗੇ।